الحمد للہ وحدہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لئن شکرتم لأزیدنکم وقال النبی صلی اللہ علیہ وسلم من لم یشکر الناس لم یشکر اللہ صدق اللہ وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ لفظوں کو بھیجتا ہوں پیالے خرید لو، شب کا سفر ہے اجالے خرید لو، اور نہ ہو سکے گا مجھ سے گستاخ پیغمبر کا احترام، میری زباں کے واسطے تالے خرید لو۔ اور یہ سچ ہے کہ خطرہ اغیار بہت ہے، یہ سچ ہے کہ خطرہ اغیار بہت ہے، پر کیا کرے تاجدار ختم نبوت اور صحابہ آل بیت سے پیار بہت ہے۔ آغین مخی دا طول توجہ غوارما سغوارما او آئے سغوارما کل کے بولو سغوارما لگزما پانداز کی وائے سغوارما دا سخل کو پدی درد دے اگرچہ دا کنزل ندی، شرک نہیں ہے، بدعت نہیں ہے، گالی نہیں ہے، گلوج نہیں ہے، ورتوائی چے پتا بدلگی دا خیرن بچیا خدا ہر چا خپل تکے کلامی دا گورا تاسو کے مختلف پاٹو والا بسر کسان موجودی دا جرگو مشران در کشتا، دا سکول کالج یونیورسٹی ٹیچرز پروفیسر در کشتا، سٹوڈنٹس در کشتا، توجہ دا مختلف مزاج ذوق والا خلق تاسو کشتاو، دا ہر چا خپل یو تکیہ کلام دی، سوک چی خبری کی دا چا تکیہ کلامی کنا تاسو دی محفل مجلس تراغلی ہے کنا دلتا بشپنہ کوئی بیا بزیم کنا نسوک کنا وی دا چا تکیہ کلامی اوری یا سو جملے وی بیا وی اوری او دا چا تکیہ کلامی وقت دی تا توی میں جسے وقت دی دار چا تاسو دی مشرانو مولانا بجلیگر سے باوری دلی بھئی دا مولانا بجلیگر سے بچے بیان کاؤ رحمہ اللہ داغت تک کہ کلام بداو یوسو خبرو نپس بے دا آواز کاؤ عزیزانو چاوری دا کنا اوری دا او دا حقانی مرگر ناستی استاد العلماء ڈاکٹر شیر علی شاہ المدنی ڈاکٹر سے بچے با تقریر کاؤ داغت تک کہ کلامو علا کل حال چاوری دلیو علا کل حال دا مغفور اللہ بابا جی تک کلامو دا خدای شان دی دارلوم شرگر تلالم حافظ سعید صاحب لمبارک بادینا نما دارلوم شرگر کی طالبان سردا مذاکرہ کولا نو دل تک حافظ سعید صاحب لان دیناستو ما توی وی دا حسن جان شہید رحمت اللہ علیہ غم پکی وائی وی ماغا سوا وی حسن جان شہید رحمت اللہ علیہ تک کلام بداو زناوہ اگر طالبان تے زناورہ توجہ اور دا 400 عالم سنچ زینت المحدثین فخر دیوبند، فخر سرحد، فخر خیبر پختونخوا، زینت المحدثین استاد العلماء شیخ محمد ادریس صاحب دامت برکاتہم و فیوزاتہم و حیاتہم داشن سرخیل عالم دا 400 پر گجروالا کی مدرسہ داغلو قاضی حمید اللہ جان اس وفات شوی تمام مردگان رضی اللہ دا طول مخبرت درجات علیہ نصیب کی۔ اب اچھے طالبان و سٹوڈنٹانو تا درس کاؤ توجہ داغت تک کہ کلام سپیر اب دے طالبان و سٹوڈنٹان تا پا درس کے بھی سپیر او کوسو میں نے پیجنے قاضی حمید اللہ جان آغا شخصیتو پنجاب کے خزی سڑکونو تراوتے دا خزو ریسو اگیتے میرا تن ریسوی اگا ٹولی خزی قاضی حمید اللہ جان سے ڈیتا کھڑی ہوئی توجہ دا پختانہ چے موجود انشاءاللہ دا بیہائے قدم بسوکم وانخلی
دا به په دې بعضو به د حیا دا صادر راخلو توجه او ما توجه نو هغه به وی سپیرو ما ته د پنجاب یو طالب وی توجه وہی قاضی سے بار بار فرماتے ہیں نوجوان عالم دین